قبلہ واصف صاحب نے بڑا پیارا انداز بیان فرمایا بڑیانے دی سرزمین تو ایک شاعر اٹھے جدا نام قبلہ واصف بڑیان نہیں ہے آپ فرماندے نے ایویں در در نہ پھریا کر ایویں کدی اوتھے نہ پھریا کر حضور قبلہ واصف صاحب نے کیا خوب فرمایا آپ فرماندے نے دال دلان جتھے رین صدا سویرے چھڑ دئیے در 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 پھرنا ایک تھان ڈیرے مرشد سونا میرا مل کے بولو میں حضور دی کریمی دی گل کرنا چاہنا واصف جانے مرشد سونا بولو واصف جانے قریشی صاحب دا بیان سننا تے پھر بولنا پینا ہونا تے تو انہوں چھپ نہیں رہن دینا واصف جانے مرشد سونا جو دل بچی اے میرے ہوں